آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اے حسین ابن علی، تیرا زمانہ یاد ہے۔ بغیر خطبہ دے اس وجہ تو شروع کیتا ہے کہ میں بذات خود بڑا تھوڑا جاؤ ٹائم ایک اور جگہ تے بھی دیتے ہیں، میں اتنے پہنچنا ہے، ضرور سنا جاواں ذرا محبت نہ بولو خواہ سبحان اللہ۔ اے زمانہ یاد ہے، چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے، اور حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں، حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں، وہ نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے، وہ نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے۔ حمد و صلاۃ بعد وڈ سیداں اے جو ماسٹر صاحب محفل پاک دا انعقاد کر دیں، اور آپ دے نال جتنی ٹیم ہے اللہ تعالیٰ سب نو اس دا اجر عظیم عطا فرمائے۔ عزیزان محتشم، 10 محرم الحرام اے وقت کربلا دے اندر کتنے شہزادے جامع شہادت نوش کر چکے نے، بالآخر امام حسین بالکل ساتھی سارے شہید ہو چکے ہیں۔ جناب علی اکبر شہادت پا گئے، حضرت علی اصغر دے گلے دے اندر تیر لگا، وہ پیار آلیوں ایسا تیر لگا کہ امام حسین دے دوجے جڑے جان نثار سن او تے میدان وچ جا کے شہید ہوندے رہے۔ واہ صبر حسین دا، کیا کمال درجے دا صبر ہے۔ اللہ نے فرمایا فَإِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ، اس دی صحیح عملی صورت سانو امام حسین نے دکھائیے، جس ویلے اصغر نو حلق دے اندر تیر لگائے، میرا حسین اس لئے بھی باطل دی حمایت چ نہیں کھڑے ہوئے، بلکہ انج ہتھاں تے انج کر لیا تے آکھیا یا اللہ جے تیری انج رضا آئی، تیری رضا ہے چھو حسین بھی راضی ہے۔ بابے جی وقار پھر حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ
میدان کربلا دے اندر اترے اور پھر جو منظر بنیا اتھے میں ایک بات کراں گا پھر اس بات نو اگے ملاواں گا کہ یار اساں حضرت امام حسین دی اتنی بڑی قربانیاں دا اساں کی مان رکھے ہیں. یہ سوال ساڈا ساڈے تے اسی اپنے آپ تے سوال کر رہے ہیں. اساں کی کیتا ہے کی خیال رکھے ہیں نہ قربانیاں دا انہاں شہیداں دی شہادتاں دا اساں کیڑا مول پایا ہے. او میرے بھائیا خدا دا نام ہے اللہ دے قرآن نال محبت کیتا کر انہوں تلاوت کیتا کر اور نماز دھیان نال پڑھیا کر ادھے نال تیرا اللہ بھی راضی ہوئے گا اللہ دا حبیب بھی راضی ہوئے گا حسین دی شہادت دا مان بھی برقرار رہے گا. انہاں چیزاں نو ہمیشہ یاد رکھو. اگر انہاں نو بھولاں گے اگر انہاں نو اسی پسے پشت صرف محفلہ کرا کے چھوڑ دیں دے اتنا کافی نہیں ہوئے گا. عملی میدان دے اندر اترنا پوے گا عملاً اس طرف ہونا پوے گا. عزیزاں نے گرامی قدر انہاں سبقاں نو یاد رکھنا ہوئے گا. تنال اتھے ماسٹر صاحب دی دعوت آیا ہویا نو اسی بھی سبق پکا کے جامع دے تے سمجھا کے جامع دے. عظمت آل نبی بھول نہ جانا. میرے نال ذرا سارا مجمع پڑے میں کربلا دے شہیداں دی بات شروع کرنا ذرا محبت نال بولیے. عظمت آل نبی بھول نہ جانا. لوگو اجے بھی سارے نہیں بولنے یار ذرا سارے جوم کے پیار نال بول کیڑا زور لگنا ہے ذرا پیار نال بول. عظمت اللہ سونے گواہ ہو جا سارا پنڈال کہہ رہا سی. عظمت انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. شنو اللہ دا قرآن سمجھا رہے ہیں. عظمت او پیچھے آلے ہوں ذرا بولے آجے. عظمت گونج نہیں ہے جے آئی گونج نہیں ہے جی میں مکھیاں دی پھن بناٹ ہوں دی ان جواز آوے میں اگلی گل شروع تا کرا ذرا اچھی آواز نہ بول. عظمت چلو یار تیرے دل نو تسکین دین واسطے اور عربی دی عبارت پڑھ دینا. وَمَمَّاتَ عَلَىٰ حُبِّ آلِ مُحَمَّدٍ مَاتَ مُؤْمِنًا. سجنا جیڑا نبی دی آل دے پیار دے اندر مرے گا ایمان دی حالت موت عطا فرمائے گا. آؤ پھر ذرا حضری لوا لیے. عظمت بھول نہ جانا.
ان موت شہیداں دے درجے والی عطا فرمائے گا کہنا بندا ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا اور گر فرشتے جو پوچھیں تعارف میرا اللہ تینوں جنی توفیق دیتی ہے نا انہاں ٹل نال ذرا محبت نہ بول سبحان اللہ او وڈ سجدہ تے آن والے او ذرا ایک بار آل محمد دے پیارے سینے دا زور لا کے بول ذرا سبحان اللہ کوئی چودھری ہے کوئی پیر ہے کوئی شیخ القرآن ہے کوئی شیخ الحدیث ہے لیکن جڑا آل محمد دا غلام ہے ذرا ان دی خواہش کی ہے توجہ کرے آجے گر فرشتے جو پوچھیں تعارف میرا میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں حضرت جی وقار میرے پاک حسین سرکار کربلا دے میدان دے اندر نے او نبی دی آل دے عبدار میرے پاک حسین سرکار میدان کربلا دے اندر میرے حسین دا سینہ زخمی ہے ادھر میرے حسین دی سواری سمجھ گئی میرا سوار گرن لگے او میرے نبی دی آل دے عبدار ذرا توجہ فرمانا جس ویلے امام حسین دی سواری نے سمجھیا میرا سوار گرن ہے میرے پاک حسین دی سواری حضرت جی وقار زمین تے تھلے لگ گئی ہے میرے نبی دے نال پیار کرنے والوں ذرا غور فرمانا نبی دی آل دے نال پیار کرنے والے ذرا غور فرمانا ادھر میرے پاک حسین دی تھی دا نام سکینہ پھپھو جان دا بازویں دے علاقے پوچھ دیاں نے پھپھو میرا بابا نظر نہیں آ رہا میرا بابا نظر نہیں آیا سواری بھی نظر نہیں آ رہی سواری دا سوار بھی نظر نہیں آ رہا حضرت جی وقار جس ویلے امام حسین زمین تے آ گئے ایک ظالم نے میرے پاک حسین دی پشت دے اتے گوڑا رکھ لیا اللہ سنیاں سنیاں ظلفاں دے اندر ہاتھ پایا حضرت جی وقار میرے پاک حسین سرکار تھوڑا جیا سر چایا تکیا میری بین زینب پی تک دیئے حضرت جی وقار اور نبی دی آل نال پیار کرنے والوں
نبی دی آل دے عبدارو ذرا میرے اللہ نہیں بکھنا آؤ ذرا کربلا دے میدان التصور کریے آبا بیزی وکار سید حسین جدو تکیا میری بھین پی تک دیئے میرے حسین نے فرمایا ظالمہ میری تیوی تک دی پئیے تیاں دے سامنے پیوان دے گلے نہیں اتاری دے تیاں دے سامنے پیوان دے گلے ہتھ چھریاں نہیں چلائی دیا ظالمہ پینا دے سامنے پیراں دے گلے ہتھ چھریاں نہیں چلائی دیا ظالم تے اثر کوئی نہیں ہویا او میرے نبی دیال دے عبدار اس جملے نو سمجھے آج ذرا غور کرے آج میرے حسین پاک نے زمین نو فرمایا ذرا نیوی ہو میرا قاتل نہیں پیا مندہ میرے قاتل نو سمجھ نہیں آ رہی ذرا نیوی ہو ادھر میرے حسین دی بھین میرے پاک حسین دی بھین زمین نو فرما دیئے ذرا اچھی ہو آجڑے بندے دواریاں تھے گئے ہوڑے انہوں نے میری گل سمجھ آگئی ہے آج بھی کربلا دے میدان دے اندر کچھ ٹلے جدہ نام ٹلے زین بھی آئے ان بھی دیال دے پیار والا تینوں پتہ ٹلہ زین بھی آدھی حقیقت کی ہے سیدہ زین فرما دیا نے زمین ذرا اچھی ہو میں تکنے علی دا پتر کی میں قربانی پیش کر دے سیدہ پاک دی چھوٹی جی بیٹی جناب سکینہ پاک انہیں ہلائی جا رہی ہیں پوچھ دیا نے میرا بابا نظر نہیں آ رہا ادھروں میرے حسین دی گردن کٹ گئی ظالم نے نیزت سوار کیتا انج کر کے نیزت جدوں سر سوار ہویا ہے سیدہ زینب پاک نے جناب سکینہ نو پکڑیا فرمایا لے سکینہ جا تک لے اور تیرا بابا اتنا اچھا ہو گیا ہے اور تینوں بھی نظر آنے انہا ساریاں نو نظر آ رہے ہیں حضرت دی وکار میرے امام حسین دا سر انور نزت سوارے شام پہ گئی حضرت سکینہ دوڑ دوڑ کے اپنے بابا کوڑا جاندیاں نے آکھیں دیاں نے بابا کدے اثر سے چھڑ گیا کدے آشر تھے چھڑ گیا اتھے کون میرا غم خار بابا ردی روانگے میرا نو یاد کر کے کرے گا میرے لڑکون پیار بابا ابا بے جی وکار میرے حسین دی تھی
کربلا دے میدان دے وچوں قید ہویا توجہ جناب والا ذرا توجہ فرمانا قافلہ جس ویلے اتھوں نکلیا بابے جی وقار کربلا چو نکل گیا ہے اگا ایک جاتے قافلہ پہنچے آئے حضرت جی وقار امام حسین دی شاہزادی رو رہی نے بڑا کرلا کے رویاں ایک یزیدی نے چھڑک ماری چھڑک کے اندر کیوں انہ رونی آل محمد دے پیار والے ادرا جملہ سنیا جے امام زین العابدین فرماندے نے ظالمہ انو چھڑکنا انو کیوں چھڑکنا اے دے بابے دا سر جنال سوارے تیاں کڑو پیوان دے سر سوار نہیں تکے جاندے تیاں دے کڑو پیوان دے سارے جو نظر نہیں ہوندے حضرت جی وقار بڑی درد بری داستان ہے بڑی درد بھاری بات ہے اب جی وقار میں ان جملے تھے اختتام کرانگا ان جملے دے نال میں چھوڑ کے جا رہے ہیں یزید کی وہ جفا رہی نہ زیاد کا وہ ستم رہا جو رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا بلکہ انجا کھانگا انہا نوجوان دی طرفوں اے پیغام دے مانگا اے زمین کربلا تیرے نصیبان سلام جڑا سلام پیش کرنا چاہتا ہے ذرا پڑھ لوے اے زمین کربلا تیرے نصیبان سلام اے زمین کربلا تیرے نصیبان سلام تیرے تے ستے ہوئے سارے شہیدان سلام سلام یا حسین اچھی آواز نال بول سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام